جبرائیل بالکل تھوڑا جیا مختصر جیا سوراخ کر لے اے مولا سوراخ تے کراں پر کیڑی جگہ تو خالق کے کائنات نے فرمایا اے جبرائیل میری رضا اے وے جس جگہ تے میرے یار دا چہرہ ہے میرے یار دے چہرے دے سامنے سوراخ کر لے اے مولا یار دے چہرے دے سامنے سوراخ کرا کیوں رہے ہیں مولا کسے اور جگہ تو سوراخ کیوں نہیں کراونا چاہندا یار دے چہرے دے سامنے سوراخ کیوں کروا رہے ہیں خالق کے کائنات نے فرمایا اے جبرائیل جڑے اے ملائکہ اسمانہ تے موجود نے جڑے فرشتے جنت دے اندر موجود نے میں تمام فرشتوں نو آکھنا چاہنا اے فرشتے تھوڑی دیر بعد تسا میرے یار نو جاگ دیا ہویا ویکھ لینا ہے اج ویکھو نا میرا یار نیندر دی حالت دے اندر سویا ہویا کتنا پیارا پیا لگدا ہے اللہ اکبر حضور علیہ السلام دے چہرے دے سامنے جناب جبرائیل پاک نے سوراخ کیتا ہے خالق کے کائنات نے فرمایا اے جبرائیل ہن اپنے آپ نو کلوز کر لے سکیڑ لے اے مولا تے مینوں ایک پر اتنا بڑا عطا فرمایا ہے اگر میں پر پھیلاواں پوری زمین تے آ جائے اے مولا ایک پر اتنا بڑا ہے تے 600 پر عطا فرمائے نہیں اے مولا اج سکیڑن دا حکم کیوں فرما رہے ہیں کلوز کرن دا حکم کیوں فرما رہے ہیں خالق کے کائنات نے فرمایا اے جبرائیل میں کائنات نو دسنا چاہنا دنیا نو دسنا چاہنا اے کائنات والو دنیا دے اندر کوئی جتنا بھی بڑا ہووے جتنے بھی مقام والا ہووے جتنی بھی عزت والا ہووے جتنے بھی وجود دا مالک ہووے جتنے بھی شان دا مالک ہووے میرے یار دے سامنے تے اس دی اوقات ہی کوئی نہیں میرے یار دے سامنے تے او کوئی چیز نہیں ہے میرے یار دی پاک برگاہ ول اوہی آوے جڑا پہلے اپنی ہستی نو مٹاوے میرے یار دے در دولت تے ہوئی آوے جڑا عاجزی دا پیکر بن کے آوے انکساری دا پیکر بن کے آوے اللہ اکبر جناب جبرائیل پاک نے اپنے آپ نو کلوز کر لیا سکیڑ لیا کمرے دے اندر داخل ہوئے سوراخ دے وچوں اے مولا ہن تیرے یار نو کس طرح جگاونا ہے فرمایا اے جبرائیل تیرا تمام وجود اے جبرائیل تمام وجود میں نورانی